نوکر بابا حسین دے نانا تیرے بعد میری ماں خالی والائی حسین دے نانا ساڑھے دروازے نو آگ لائی اے درد ہے جڑا سارے انروائیں دے حسین دے نانا ایک کرمانے ایک بندے آکے زہرا جھوٹ نہ بول کما دی رہیے میں سچے پیو دی سچی دیاں میں حسین دی ماں نوکر بابا جتنی باری آک حسین دے ایک بندے آگے زہرا جھوٹ نہ بول نوکر بابا آخری میں نوکر بابا حسین ایو پڑا نانا ارمانے ایک بندے آگے زہرا جھوٹ نہ بول ہماری رہیے مسلمانوں میں نبی دی سچی حسین دے نانا ایک گل پوچھنا ہے تھوڑے دن پہلے عید دن آئی تسا سندواں پترن اپنے کنیاں تے سوار کرائی آئی نانا تسا مدینے دیاں گلیاں دی سیر کرائی آئی تسا کیا حسین مدینہ ساڑھا اسائی تھوندے سردار ہیں حسین دے نبیہ دا سلطان یہ اچھا سردار ہے تا پتر مداس کیوں مارے ہے انہا لوگانے میری ماں نو گھارا ویجے آکے نہیں اٹھور سکدی بھائی ماں میری وہ دوئے ہاتھ پاسے حسین دے نانا کے دشا تروٹ پسلیاں گئیاں اللہ لعنت اللہ ہے بس نوکر باسو نیاز مولا نوکر حسین دے نبی دا سلطان پوچھنا یا کیوں مارے ہے انہا لوگانے ساڑی مانو گھر وجہ آگے